ارادہ کرتے ہیں وہ ظالم لوگ لیطفئوا نور اللہ کہ بجھا دیں اللہ کے نور کو. نور کیا ہے؟ یعنی دین اسلام کو، دین اسلام کو. بے افواہہم اپنے منہ کے ساتھ. گھڑنتو واقع بیان کرنا. 10 سال تھی گئے تے میں کو اللہ پوتر نہیں دیتا، مست کلندر تے گئیاں ہفتہ رہیاں تے سال بعد ٹھا لگے. ایو جے کسے جرے گھڑنتو گھڑندے ایو جے کنجراں کو ایک چکرنا چاہندے اسلام کو بجھاونا چاہندے ہیں. جھوٹے افسانے سنا کے اسلام دے مقابلے بت پرستی گو پرستی ہیں، بت پرستی گو پرستی. نہ جی نہ، بابیاں دی پکار جی بڑا ہی اثر ہوئی. بابا کانڈ تو ہاتھی پھیرے چاہتا بزرگوں دیر نہیں لگ دی. بڑے اثرات ان تکلیفاں دور ہو ویندیں، دکھ دور ہو ویندیں، غم دور ہو ویندیں. نہیں جی نہیں، ایو جے کر کے بزرگاں دے کے او بزرگ یا کہ ایک ڈاور دی جنگ تے پورا سال ڈاور والے دھاگے دے اوتے جڑا ہوندا ہے جالا پورا سال ٹنگا رہ گیا. مارو جوان دے پتر پیر ہے کہ کوئی شیطان لڑکا رہے. ایو جے افانے لوگاں کو سناونے نہیں ہو نہیں، میں تے کو کرامت پیر دی سناواں. ایو ڈیڑا دیگڑا ہا کہ بھات دا بھرا ہویا 100 بندہ آویا کہ اون دے کول نہیں مکا. دس پیر دی کرامت ہے یا نہیں؟ اے بھی پیر دے برکات ہوندے آتے جو کیویں موکیا تو جیندے منہ لاون دے ہی نہیں. اتنے مرچاں تے لون آئی اون دے وچ تو جڑا منہ کو بھی لگا نہیں سے 100 کے تے 1000 جیب ٹپاوے کھڑا تا نہ موکیا. ایک کرامت بزرگ دی پیر ہو دی وہ بادشاہ جڑا میلہ لگ دے نا میلہ بابے دی واہ جی کیا کمال. اے وہابی لوگ تے میں لگی دوران دے نے تے ایشو دے کچھ نہیں تھے دے تو ہی نے تھی دی ساڈے. ایو جے گلاں کر کے اسلام دے کے خلاف انہاں دا ارادہ کہیں طریقے مسئلہ توحید مٹ ونجے تے سارے افسانے روج پکڑ ونجے. اسلام کو بجھاونا چاہندن بے افواہہم اپنے منہ کے ساتھ. من صلی علیہ اندہ قبری سمے تو سنا کے بجھاونا چاہندن دین اسلام. الانبیاء حیون فی قبورہم یصلون. من گھڑت روایتاں سنا کے بجھاونا چاہندن قرآن کو، لیکن کہیں دے پیو تو اے جلا ہویا چراغ بجھدا کوئی نہیں. یہ جو ایک آیا سورت نور اسی چی کھڑی ہے سورت توبہ دے اندر. صبح سورت توبہ دے اندر بھی موجود ہے. بجھاونا چاہندے اللہ دے نور کو بے افواہہم اپنے منہ دے نال. یہ جو کوڑ رڑیندے بیٹھی جاتے بھی کوئی طریقے نال اے اصل توحید دا منکر بڑے. بجھاونا چاہندن اسلام دے مقابلے چ بت پرستیاں شروع کر دیندن، قبر پرستیاں شروع کر دیندن، شخصیتاں پرستیاں شروع کر دیندن، خواہش پرستیاں شروع کر دیندن. اے سارے جتنے بھی مذاہب باطلہ ہیں، جتنے شرک کفر بدعات ہیں، سارا دا منشا یہ تو کہیں طریقے نال اسلام مٹ جاوے. کہیں طریقے نال اسلام اے سارے جتنے بھی جھوٹ کھڑے ویندے راندن، فراڈ سنائے ویندے راندن، من گھڑتا روایتاں موضوع کوڑیاں سنا دیتیاں ویندے راندیاں. لوگاں دے اگے ممبر رسول تے بہ کے دے بیٹھی جاتے جھوٹ بنا کے سنا دیتے ویندے راندن. صرف سارا دا نقطہ نظر تے منبع ایو ہوندے تو کہیں طریقے نال اسلام بیٹھ جاوے. لیکن اللہ کے فرمائے کوئی نہ لیطفئوا نور اللہ بے افواہ وہ چاندن کے بجھا دے اللہ کے نور کو اپنے چہرہ دے نال. تے سن گنو واللہ متم نورہ ہی، حالانکہ اللہ مکمل کرے گا اپنے نور کو. کہرا نور جرا نور اسلام جرا ذکر کیتا گئے ہوتا پورا کر کے راسی. وَلَوْ كَرِهَ الْكَافِرُونَ اگرچہ کافراں کو مرچائیں لگین پیاں ایتا پورا ہو کے راسی. توحید اللہ ٹال تک کھڑے کے راسی بھاویں پچے با کافراں کو تے بھاویں نہ پچے. گل سمجھ آگئی نے؟ اگو فتوہ کے لیس وَلَوْ كَرِهَ الْكَافِرُونَ. معلوم ہوئے ایو جا فیل جرا کرنا لے جیندے نال اسلام کے ہوندے مٹن دی کوشش لگا دا پائے. مٹن دی کوشش چے ایو جا بندہ ایو جا فیل کرے دے یا قول کرے دے جیندے نال تاکہ اسلام مٹے. اے کافر کر سکدے مسلمان نہیں. وَلَوْ كَرِهَ الْكَافِرُونَ
اگرچہ برا لگے کس کو؟ ہون جیرا بندہ بدعات کٹ دے، بدعات نویاں نویاں بدعتاں رائج کرے دے ہے، یہ شریعت کو مضبوط کرن واسطے کریں دے یا مٹاون واسطے کریں دے؟ بدعتاں تاں ہی کٹے دے نا تاکہ سنت مٹ وجے، شرک تاں ہی کریں دے تاکہ کیا ہوئے توحید ختم ہو ونجے مٹ ونجے۔ تا جے کو اتنا جیرے بدعت آج کل خانی تیجے سارے جتنے بدعتاں گھڑیاں کھڑی ہے، یہ اسلام دے خیر خواہ نہیں لوگ، یہ اپنے منہ کی کرے دے پہلے انہوں کو اسلام کو مٹاون دے چکرائیں تے ایک کام کرنا مسلمانہ دا فعل ولو کارے الکافرون، اگرچہ کافروں کو برائی پیا لگے اسلام والا دیوا تا جال کے ہی راسی چراغ جلسی رہندا۔